12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا سیدہ آمنہ فرما دیا میں اس رات گھر وچ کلی سا فرما دیا دیوار کعبہ شکستہ ہوگی تے نبی پاک دے دادا جی دیوار کعبہ اپنے پتران دے نال مل کے بنا رہے تے میں نو انج لگا رات جاری دن آ رہا تے میں نو انج جی میں میرے پتر دے آن دا ویلا ہو گئے آپ فرما دیا میں رون لگ پئی تے رو کے عرض کر دیا نے یا اللہ دنیا دی عام عورت بھی ہوئے تے پتر دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے تے میں تے تیرے محبوب دی ماں تے میری خدمت لی کوئی نہیں آپ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چے لمبے قدیاں عورتیں اندر آ گئی فرما دیا میں کچھ نہیں تسی کون سارے تو وڈیری کہن لگیا میں نہ روئینا میں آدم دی بیوی حوائے آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں کچھ نہیں آنی کدھر آیا کہن لگی مقدرات ناز کرنی محمدیاں دائیاں بن کے آیا جڑا لفظ نور بولے اللہ کا دے چہرے تے ظاہر تے باطن نور و نالا نور ہو جائے خارج منی پھر بولے جے خارج منی یا اللہ او دا چہرہ چمکدہ ربے قیامت والے دن او غر المحجلین بچوں ہوئے او دا چہرہ چمکدہ ہوئے جڑا ایک باری میرے نبی نو نور آکھے خارج منی نور سیدہ آمنہ فرما دیا پھر میرے بچوں نور نکلیا اچھا بولیا جو سبحان اللہ بھائی او دے چہرے تے نور آکھ میں سکتا جڑا میرے نبی نو نور ہی نہ منے خارج منی نور سیدہ آمنہ فرما دیا پھر میرے بچوں نور نکلیا میں نور نو جنم دیتا نور نو جنم دیتا آپ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا ہو گیا آ گیا سونا سویرا انج نہیں بھائی انج نہیں ہاتھ چوکے لہرا کے سارے میلادی بن جاؤ آ گیا سونا سویرا اسٹیج والے تسی بھی پڑھیا جے آ گیا سونا سویرا او گیا یا اللہ جڑا اچھا بولے دے خوابے جا کملی والے ہون صبح جدر جاوے اے پردہ جاوے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا نہیں جو نہیں بھائی اچھی آواز نہ میں تھوڑی آواز سننی ہے آ گیا ایک باری پھر پڑھیا جے آ گیا سویرا ہو گیا ہاتھ نیچے ایک منٹ کرو میں نے سچی دسو گھروں میلاد منانا ہے نا تے انہوں تے میلاد کے اندر آ گیا سونا بھائی میلاد تے مطلب ہی ہے کسے دے آن دا ذکر کرنا میں تقریر ہے تو شروع کیتی سی آ گیا سونا تے جدو اعلان یہ کرنا ہے کہ آ گیا ہو سکتا کسے دے دین چ خیال آوے آسی صاحب پر آ جڑا تسی کہہ رہے ہو ایک ہی ہاتھ کے چکا رہے ہو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا کہ جبریل نے کعبے تے جھنڈا لگایا جدو میرے نبی آئے تے جبریل کعبے دی چھاتے کھلو کے تے مکے والے اعلان کر کے کہندا ہے آگے عجب ہی سارے نہیں پڑھے حضور دی پھپھو حضرت صفیہ فرما دیا جدو حضور آئے نا کہ پہلی عورت میں سا جڑی کمرے چاہیے آپ فرما دیا میں آ کے بیکھا کہ کمرے چے دیوہ پلیا تے دیوے دی لون نظر ہی نہ ہوئے آپ فرما دیا جدر ویخنیاں آ گیا سونا سویرا بھائی ہاتھ چکے لرا کے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا
والے بھی ہاتھ چکے پڑھو آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا واللہ متم نورہ آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا جے کوئی سویرے پوچھے میلاد منانا کتھے لکھے آئے اے لاجی کیوں کرائی آسی صاحب کیوں بنائے اے علماء کیوں بلائے انہیں لوگوں کیوں بلایا عمرے دا ٹکٹ کیوں رکھے آئے کوئی جواب نہیں دینا بس کہنا ہے آ گیا سونا سویرا ساڈا آ گیا سویرے نے نا اے سارے میرے مصطفیٰ دے تے ایک باری اکھ بند کر کے میرے کہنتے ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار تے میں نو سچی دس یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرہ ہے تے میں ممبر رسول تے گیا کہ تیرے کو قسم دے کہ اللہ دے گھر چ پوچھنا میں نو سچی دس جڑا تیرے تے میرے اندر سویرہ ہے ایک کملی والدہ نہیں تے کدھر جڑا ساڈے اندر ایمان دا سویرہ ہے کملی والدہ نہیں تے اے سویرہ اور کدھر پھر پڑھو نا آ گیا سونا سویرہ آ گیا سونا سویرہ ہو گیا میرے حضور آئے تے اے سارے سویرے ہوئے نوجوان کہہ رہے ہو بھی پڑھو مصطفیٰ آئے دہائیاں اتھے ہی پڑھ لیے بھائی کیونکہ مصطفیٰ آئے دہائیاں ہوں تسی بھی آکھو کیسی سب کیڑے پینڈے پالے جب آپ بھی پڑھ دیو تے سانو بھی پڑھائی جان دیو پر یقین کرو قیامت نو جدو آپ پڑھن دا مول پینا نا تو تسا اس ویلے حسرت کرنی ہے یا اللہ کاش زندگی دی ہر رات ذکر مصطفیٰ کر دیا گزر جا دے تو مل کے سارے پڑھئے مصطفیٰ آئے دہائیاں دہائی پا دیو مصطفیٰ آئے دہائیاں مصطفیٰ دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں دی راتیں فیرو مائیاں گرامی قدر حضرات سیدہ آمنہ جدو پیدا ہوئیاں نا تے آپ دے بچپن دا واقعہ میں پچھلے سال بھی سنایا سی چونکہ ملا دے نا میں نہ سناوا تے گزارا نہیں ہونا حضرت آمنہ دا بچپن سی مدینہ طیبہ ایک عورت آندی ہے جدا نام ہے سودہ بنت زہرہ اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن کاہندہ عورت سی یعنی کہ کہانت کر دی سی نجومی کہہ لو اج دے دور دے لفاظ کہ ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی سی جدو کدے سودا بنت زہرہ نے مدینے آنا تے لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھڑے ہو جانا اے سودا بنت زہرہ نے لوگاں دے بچیاں دی ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دسنا اس عورت دے بارے کتاب چاہندا کہ جدو پیدا ہوئی تے دے باپ نے نو ویکھیا بھی نہیں سی بلکہ اپنے غلام نو کہا کہ نو زندہ ہی دفن کر کے آ او غلام جدو دفن کرن لگا تے کہندا مینوں غیب تو آواز آئی کہ نہ ماری او دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نہ ماری تیرے کو نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لواں گے او غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے انہیں نو پال کے جوان کیتا اے بچی جوان ہو کے بڑی بڑی کاہنہ بنی عالمہ بنی بہت بڑی فاضلہ عورت بنی بہت بڑی کاہنہ ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دی نوجوان ایک دن سیدہ آمنہ بچیاں چپیاں کھیل دیاں نے اچانک علی جی شور مچیا سودا بنت زہرہ آئی ہے لوگ اپنے بچے لے کے قطاراں چ کھڑے ہو گئے سیدہ آمنہ بھی قطار دے اندر کھڑیاں ہو گئیاں جڑ ویلے سیدہ آمنہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو اے بچی کون ہے
लोगों ने आख्या वाह बिन अब्द मुनाफ दी बेटी आमिना है। कहन लगी हादी हिल नदीरा औ तुलिदन नदीरा, कहन लगी मेरा इल्म आखदा है ये बच्ची आप नबी बनेगी या किसी नबी दी मां बनेगी। सैयदा आमिना दे बचपन च वेख के लोग कहंदे सन आमिना किसी नबी दी मां बनेगी। वाह। एक दिन सैयदा आमिना रज़ी अल्लाह तआला अन्हा जब जवान हुई ना, तो हजूर दे अबू जी भी जवान हो गए मक्के दे अंदर। हजूर दे वालिद गिरामी हजरत अब्दुल्ला सोने बड़े सन, हसी बड़े सन। सोना क्यों ना होवे जिदे मत्थे च कमली वाले दा नूर चमकदा होवे, वो किन्ना को सोना होवेगा। हजरत अब्दुल्ला जवान होए ना, इमाम जलालुद्दीन सयूती रहमतुल्लाह अलैह फरमाते और दीगर सीरत निगारा भी लिखा कि हजूर दे दादा जी फरमाते कि रात में ख्वाब विच ना एक बड़े उच्चे लंबे कद दा बाबा वेख्या ते बाबा कहन लगा अब्दुल मुतलिब जदों सुबह जाग जावे ना अपने पुत्र अब्दुल्ला नु लेके मदीने आ जा ते उत्थे वाह बिन अब्द मुनाफ दी बेटी आमिना जवान है, ओदे नाल अपने पुत्र दा रिश्ता तय करके आ। यार किसी का रिश्ता पिंड का कमी करावे, किसी का रिश्ता चौधरी करा देवे। कमली वाले दी अम्मी ते अब्बू का रिश्ता उन्हें कराया जेड़ा 70,000 नबियां दा दादा है। जद्दो लंबिया हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम बनी इसराइल च 70,000 नबी आए, सारे हजरत इब्राहिम दी औलाद चो आए। 70,000 नबियां दा दादा आप रिश्ता लेके आए। हजूर दे दादा जान सुबह उठे ना अपने पुत्र अब्दुल्ला नु नाल लिया, मक्के दे उमरा रुअसा कुरैश दे सरदार नाल ले ते टुरे टुरे मदीने आ गए। आके ना ते हजरत वाह बिन अब्द मुनाफ नबी पाक दे नाना जी दा दरवाजा खटकाया। नबी करीम दे नाना जी ने बड़ी आवभगत की, बड़ी खिदमत तवाज़ो की थी। आज मेरे घर मक्के दे सरदार आए ने, कुरैश दे सरदार आए ने, काबे दे मतवल्ली आए ने। अद्धी रात वेले जड़े वेले मक्खी ते मदनी इकट्ठे बह गए। हजूर दे नाना जी फरमान लगे लजपाला किधर आए हो? हजूर दे दादा जी फरमान लगे आ मेरा पुत्र अब्दुल्ला है। पूरे अरब दे अंदर एडा सोना नौजवान कोई नहीं। मैं सुनिया तेरी बेटी आमिना जवान है, अपने पुत्र वास्ते तेरी बेटी दा रिश्ता लैन आया। हजूर दे नाना जी कहन लगे सोने आमिना अज भी तुहाडी कल भी तुहाडी। नबी करीम दे दादा जी फरमान लगे बेटियां दे रिश्ते कोई इंज नहीं करदा। लोग मुंडे दा कारोबार पुछदे ने, बरादरी पुछदे ने, नौजवान दा किरदार पुछदे ने। तू पुछया भी कुछ ने रिश्ता भी दे दिता। नबी करीम दे नाना जी फरमांदे ने लजपाला मैं क्यों ना रिश्ता देवां जेड़े बाबा जी ख्वाब च तुहानू मिले ने। 8 दिहाड़े गुजरे ओ मैनू भी मिले। देखो से शादी का इंतजाम हो रहा, उधर भी पैगाम देते जा रहे थे, उधर भी पैगाम देते जा रहे। हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम दोवां घर रिश्ता लेके गए। गिरामी कदर रिश्ता तय हो गया। उस ही मजलिस च बैठे वक्त के रिवाज के मुताबिक निकाह भी पढ़ दिता गया। वो कैसी बारात होगी जिहड़ी बारात दा दूल्हा अब्दुल्ला ते दुल्हन आमिना होवे। फरिश्ते बराती ते बन के आए होवणगे ना। 3 दिन के बाद जदों काफिला मक्के वाल टुरिया ते सैयदा आमिना दुल्हन बन के मक्के आ गई। आप फरमा दिया मैं नाज करा कि कायनात दा सब तो हसीन तरीन नौजवान अब्दुल्ला अल्लाह ने मेरे नसीब विच लिखिया सी। ते हजरत अब्दुल्ला फरमांदे ने मैं नाज करा कि इफत तहारत पकीज़गी दी ताजदार आमिना अल्लाह ने मेरे हिस्से च रखी सी। एडे सोने सन हजरत अब्दुल्ला कि इमाम जलालुद्दीन सयूती फरमाते ने 400 औरतां मर गईं उस दिन जिस दिन हजरत अब्दुल्ला दी शादी हुई सी। यार मैं आसान करके अर्ज करा, हजरत यूसुफ दा हुसन वे के मिस्र दी औरतां ने उंगलियां कट लईयां ते जिदे पीछे मिस्र दी औरतां उंगलियां कटन ओ सोना है ते जिदे पीछे अरब दी 400 मर जान ओ किन्ना को सोना होवेगा। सरकार दे अबू जी किन्ने को सोने होवणगे। शादी हो गई, निकाह नूं 3 महीने गुजर गए। हजरत अब्दुल्ला मुल्क शाम वाल तिजारत ले जा रहे। रस्ते च मदीना तैयबा आया ते मदीना तैयबा पहुंच के ख्याल आया कि मेरे ससुराल भी ने ते नानके भी ने ते होवे ना ते मैं थोड़े दिन रुक ना जावां। आप मदीने रुक के काफिला चला गया मुल्क शाम। जिस तरह साढ़े अल्लाह ताला सारे महफूज रखे अजकल कोरोना दी वबा आई ना, इस तरह उन्हां दिनां च मदीना तैयबा ते गिरदो नवाज च बुखार दी वबा आई सी। लोगों को बुखार बड़ा हो रहा। हजरत अब्दुल्ला मदीना तैयबा रुके ते आप नु शदीद बुखार हो गया। उसे बुखार दी हालत च आप मदीने फौत हो गए। नानके ते ससुराल वाले मदीने कब्र बना के मक्के पैगाम भेज दिता। इधर सैयदा आमिना मक्के इंतजार पे कर दिया। एक दिन नबी करीम दे दादा जी रोंदे घर आए।
آکے تے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرماتے نے بیٹی آمینہ صبر کری سیدہ آمینہ فرماتی ہے میں نے انج لگے جو میرا کلیجہ منہ نو آ رہے عرض کر دیا بابا کادا صبر کرا آپ نے فرمایا بیٹی آمینہ جی دیاں اڑی کن کرنی ہونے آنا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو جدائیاں دے گیا سیدہ آمینہ دے دل دی دنیا یوں جڑ گئی خش کھا کے زمین تے ڈے کے پہیاں نوجوانوں نے دن بھی رو دیا رات بھی رو دیا ٹر گئے نے دلدار دلان دے بطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا سیدہ آمینہ رو دیا نالے آبازہ مار دیا نے بے عبداللہ کترو آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں نوجوانو سیدہ آمینہ تے عبداللہ دیا جدائیاں ہو گئیاں میاں صاحب فرما دینے دنیا ڈاؤڈی کہ اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے اونا جیوں دے تے نہ مر دے سیدہ آمینہ فرما دیان ان میں دینے بھی رونی ہے رات بھی رونی آؤ ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ ادھی رات ویلے روندیاں کعبے چے آ گئے کعبے دے پردے پھڑ کے عرض کر دینے یا اللہ میرے 10 پترہ جو لاڈلا عبداللہ ٹر گیا میں دے بڑے رہو گیا صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی آمینہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھڑیاں ہو جاؤن میرے دل نو بھی سکونے آ جائے کعبے کی آباد آئی رونا تو تے دعا دلان دا سکون پہ مگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے پتر دینا جڑا دو جہان دا سکون ہوئے گا ادھر رجب دے مہینے دی جمعے دی رات سی تے سیدہ آمینہ فرما دیاں ادھی رات ویلے رون دی میری اکھ لگ گئی ایک اچھے لمبے قدہ بابا میرے خوابے چاہیا تے بابا آکے خوابے چاہ کہنے لگا آمینہ بیٹی رویا نہ کر دکھی ہے دی گل دکھی ہے جانے سیدہ آمینہ رو کے فرما دیا بابا میں کھی میں نہ رواں میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی میں تینوں مبارک دینا ہے فرما دیا جدے سیر دا سائیں ٹر جاوے نکا دیا مبارک بابا کہنے لگا بیٹی میں تینوں مبارک دینا ہے تو محمد دی ماں بڑھن والی ہے سیدہ آمینہ فرما دیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا لوگ منوں آدم کہن دینا حضرت بابا آدم علیہ السلام مبارک دینا ہے سیدہ آمینہ فرما دیا صبح میری آنکھ کھلی تے میرے دل دی دنیا ہی بدلی رات ستی شانتے دل چو دکھاں دے پہاڑ سویرے اٹھی تے دل چو خوشیاں دے پہاڑ آپ فرما دیا میں بڑا جی منظر پہ ویکھنی ہوں میں اپنے بیڑے جی چلنی ہوں جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھا ہے فرما دیا میں نو چبدا ہی نہیں نہ قدم رکھنی پتھر پگل کے موہم بن جاندہ ہے فرما دیا میں حیران ہو کے کہن لگی جب پتھرانو کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہن لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے ہیں سونا یا لین دے پڑیاں پڑیاں پگل جانا نعرہ تکبیر ہاتھ اٹھا کے بولے نعرہ رسالت نعرہ رسالت پہ کہندے پتھر بول بول اج آیا مدنی ڈول ڈول دسانگے دکھڑے پھول پھول کر آمینہ بی بی جایا ہے جدے ویڑے کملی والا آیا ہے انہیں ہاتھ اٹھا کے کہنا ہے اج کملی والا ماشاءاللہ ماشاءاللہ بڑے بڑے پگل جان گے پھر بڑے بڑے پگل گئے بڑے بڑے پگل گئے ابو جہل نال وڈا تے پتھر ہی کوئی نہیں
ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوہ. اللہ فرماندا کچھ دل ہوندے نے پتھراں نال بھی سخت. اے او دل سی پتھر ابو جہل دا پگھلدا ہی نہیں سی پر پگھل گیا. ایک دن کعبے دے سامنے نے کنواں کھودیا کہ محمد وچ ڈگن تے میں پتھر مار کے جی کام ہی مکا دے. پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی ہوا حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. 8ویں دن ابو جہل کھو چاپ ڈگ پیا. برادری کٹن واسطے کٹھی ہوئی نا تے او انج کر کے ہاتھ نیواں کر دینے. جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کھو بھی نیواں ہو جاندہ ہے. ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسا لے آؤ. انہاں لمبا جا رسا لے آندہ، جتنا لمبا رسا سی نا کھو بھی انہاں ہی گہرا ہو گیا. ایک چودھری کہنے لگا رسا اور لے آؤ. تے ابو جہل نیچے تو بول کے کہنے لگا نہ لے آیا جائے. کہنے لگا رسا لمبا لے آؤ تے جتے کھو اور گہرا ہو گیا تے میں زمین دی پتالے چی نہ ٹر جاواں. تے چودھری کہنے لگے چودھری صاحب پھر کیویں کٹ گئے؟ ہے پتھر پر پگھل گیا. کہنے لگا جب مینوں کٹنا ہے تے جاؤ کہ محمد نو بلا کے لے آؤ. برادری حضور دی بارگاہ چاہیے میں تیری رحمت تو صدقے کملی والے نال ٹر پے. کنویں دے کنارے جا کے نا اس طرح ہر کر کے ہاتھ نیواں کیتا تے میرے کملی والے ابو جہل نے چک کے باہر کڈیا. علامہ جلال الدین سیوطی اتھے بڑی محبت دی بات لکھ دینے. آپ فرما دینے کملی والے دے غلامہ تو مقدرہ تے ناز نہیں کردا. جیڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیتا غلامہ نو دوزخ چکدو رہن دے لگا ہے. وہ کو غلامہ نو دوزخ چی رہن دے گا. یہ اجازت دے بہتے مطانو حضرت پیر باہو دا ایک دربار دا پھیرا نہ لگوا کے لے آواں. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی. ہاتھ بھی نہیں چکنا کہ ادھر کوئی شہید ہی نہ ہو جائے. اچھا بولو سبحان اللہ. یار ہور اچھا بولو سبحان اللہ. ساڑی سنیاں دیا ہوئی تے پہچانے کہ حضور دا نام ہے تے اسی چپ رہ سکتے ہی نہیں. کوئی آجے ابو جہل نے جدو حضور نے کینکریاں مٹھی چلے آ کے پوچھا اے جے نبی ہے تے دس میری مٹھی چ کی ہے؟ حضور مسکرا کے فرمان لگے ایک آدھی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چ کی ہے. تے کہنے لگا نبوت کی ہوندی ہے؟ فرمایا نبوت ہے اے وے نا جو مٹھی ویچے او دسے میں کون ہاں. تے ابو جہل کہنے لگا جو مٹھی چے تے بول دا ہی نہیں. فرمایا پھر اج پہ بول دے. تے ابو جہل کہتا جدو مٹھی لائی نا مکان دے نال تے میں حیران رہ گیا. ہاتھ میرا، مٹھی میری، قبضہ میرا، کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے. تے ابو جہل نو پیاں پوچھ دیاں نے ہے تے اسی بھی پتھریاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے. تینوں کملی والے دی سمجھ نہیں آ رہی. پڑھے لکھے ہو آؤ تصور ہے جا کے انہاں کینکریاں نو پوچھ کے تے آئیے. وہ پتھروں تسی تے کدے بولے ہی نہیں. تہاڈی تے برادری نہیں بول دی تے تسی کیوں بولے؟ تے پتھر کہن گے اونج نہیں اسی بول دے. پر جدو محمد دی عزت دی گل آجے جڑا ایتھے نہ بولے او کو غیرت مند تے نہیں نہ ہوندا. جڑا کملی والے دی عزت واری بھی نہ بولے تے سننی تو ہوندا ہی غیرت مند. اس واسطے میں بار بار کہہ رہا ہوں حضور دی عظمت تے بولو سبحان اللہ. ہور اونچا بولو سبحان اللہ. آرے باندے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا ایوی کہنا بھارا اونال شفاعت اے سرور عالم چھوٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی تے جیدہ پسارا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہوں. مقدرہ تے ناز نہ کری ایڈا لاجپال نبی ملیا. ایڈا لاجپال. میں اس پینڈے پہ گیا تو میں نے وقت درکار ہے میں مڑ واپس آ جاواں. پتھر سلامیاں دے رہے گرامی قدر حضرات. تے پتھر کہندے نے آمینہ بڑے بڑے پگھل جان گے. سیدہ آمینہ فرما دیا ہون تے وقت ہی عجیب آ گیا. میں بڑے عجیب منظر ویکھن لگ پئی. فرما دیا رات نو لیٹنیاں تے کوئی نہ کوئی نبی خواب وچ آندا ہے. اج بعض لوگاں نے کتاباں چ بھی لکھیا تے تقریراں چ بھی کہندے نے کہ نبی نو 40 سال نہیں سی پتا کہ میں نبی ہوں. 40 سال بعد وحی آئی تے پھر پتہ لگا میں نبی ہوں. اچھا پتھراں نو پتہ ہے نبی دی ماں ہے.
تے نبی نو نہیں پتا میں نبی ہوں. عقل دا اندازہ کرو. پتھر نبی دے آؤں تو پہلے نبی دی ماں نو کہندے نے السلام علیکم یا ام رسول اللہ. اے رسول اللہ دی امی سلام ہوئے. تے پتھرانو پتا نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتا میں نبی ہوں. یاد رکھیو نبی آ کے نہیں بن دے, نبی بن کے آن دے. نبی آ کے نہیں بن دے, نبی بن کے آن دے. اللہ نے عالم ارواح سے جدو نبیاں دیا روحاں نو کٹھا کیتا سی نا تے اللہ فرمایا سی وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. اللہ نے نبیاں کو وعدہ لیا. پتہ لگ گیا نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے. تسی بولے ہی نہیں سبحان اللہ. بات تھوڑی گہری کر گیا مگر میں چونکہ عقیدے دی میں اس واسطے گزردہ کر گیا. نبی عالم ارواح بھی نبی ہوندا ہے. نبی ماں دے شکم چ بھی نبی ہوندا ہے. نبی ماں دی گودی چ بھی نبی پنگوڑے چ بھی نبی ہوندا ہے. نبی جوانی چ بھی تے مکے بھی تے مدینے بھی تے قبر چ بھی نبی ہوندا ہے. نبی ریٹائر نہیں ہوندے, نبی ہر ویلے نبی ہوندے نے, ہر موقع تے نبی ہوندے نے. یاد رکھیے گا. نہیں تے قرآن دی ایک دلیل دے دے میں گزردہ. حضرت عیسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے تھے, ماں مریم جدو وادی چلے کے آئی تھے, چودھری پوچھتے نے مریم میں بچہ کون ہے؟ فرمایا میرا پتر ہے. کہنے لگے تیری تے شادی نہیں ہوئی تے پتر کتوں آ گیا؟ اللہ فرمایا مریم تو بولنا نہیں, چپ. مریم رو کے آسمان وال ویکھیا کہ لوگ مینے پہ مار دینے تے بولنا بھی نہیں. اللہ فرمایا تو نہیں بولنا, تیرا پتر بولے گا. اللہ فرمایا تو پتر والی اشارہ کر. لوگ حیران, 3 دن دا بچہ تے بولے گا کہ میں 3 دن دا بچہ. قرآن مجید جل نے ارشاد فرمایا فاشارت الی. اللہ نے فرمایا جڑ ویلے مریم نے اپنے پتر والی اشارہ کیتا تے حضرت عیسیٰ اپنی امی دی گودی چ بول پئے. آپ نے فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا. آپ نے فرمایا میری ماں نو گل نہ کرے, آج میں نبی بن کے آیا. عیسیٰ نے میرے نبی پیچھے نماز پڑھی ہے تے جدا مقتدی ماں دی گودی چ نبی ہے. جیڑا مصلی تے کھلوتا ہے او کدوں دا نبی ہوے؟ بھائی عیسیٰ کملی والے دے مقتدی ہو کے فرمارے وجعلنی نبی, میں نبی بن کے آیا. تے جڑا امام ہے, مٹھی جی گل سنا, میں جبریل آئے ایک دن میرے نبی دی بارگاہ عرض کر دینے جی تسی بڑے ہو کہ میں بڑا. صحابہ دا عشق کیسا سی. حضور دے چاچا حضرت عباس نو کسی نے پوچھا کہ تسی تے حضور ویکھن چ تے اکو جڑے لگ دے ہو, تے اونج نبی دے چاچے ہو تے تسی بڑے ہو کہ حضور بڑے نے. حضرت عباس رضی اللہ تعالیٰ حضور دے چاچے دی نے ادب بھی رکھ لے تے جواب بھی دے دیتا. فرماتے نے پیدا میں پہلے ہویا سا پر وڈے تے کملی والے نے نا. پیدا میں پہلے ہویا سا پر وڈا تے کملی والا ہی ہے نا. کملی والے نہ وڈا تے رب دوجا بنائے کوئی نہیں نا. جبریل آ کے پوچھتا جی میں وڈا کہ تسی وڈے ہو؟ حضور فرمایا پہلے تسی دسو نا تسی کدوں دے ہو؟ جبریل عرض کی تھی کملی والا کی دساں جدو میں ہویا سا ادو تے نہ دن سی تے نہ رات سی نہ سال سی تے نہ مہینے تے نہ صدیاں تے میں کی دساں میں کدوں دا؟ حضور فرمایا کوئی تے دسو نا. تے جبریل عرض کرتے نے کملی والا دنیا بنن تو پہلے او جڑے اللہ دے عرش تے پردے لٹکدے نے نا انہاں پردیاں چ جڑا چوتھا حجاب تے پردہ اوتھے ایک ستارہ طلوع ہوندا سی. او ستارہ 70,000 سال دے بعد ایک واری طلوع ہوندا سی. تے جبریل بڑے ناز نہ کہندا میں انہوں 72,000 واری ویکھیا. پڑھے لکھے نوجوان 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا تے اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے. جبریل عرض کی تھی ہن عمر دا حساب آپ پہ ہی لا لو. سرکار مسکرا کے فرمایا جبریل جی اس ستارہ وکھاواں تے پہچان جائے گا؟ عرض کی تھی سونے 2 واری بندہ ویکھے ہوئے بولدا نہیں تے میں تا 72,000 واری ویکھے پہلی نظر جی پہچان جاواں گا. حدیث پاک جاؤں میرے نبی نے اپنی پیشانی بھی ماما ہٹایا. جبریل بے کے حیران رہ گئے. او ستارہ میرے نبی دے متھے چ پیا چمکدا ہے. حضور نے فرمایا جبریل بولے کھجنا رہ جائیں. فرمایا با عزت ربی انا ذالک الکوكب. فرمایا جبریل میں نو اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہے ہیں او تارے دا نام محمد ہے. فرمایا جبریل میں کوئی اجدا نہیں. فرمایا کنت نبی ہوں بعد بین الماء والدین. فرمایا یاد رکھی آدم اجے گارے وچ سی محمد ادوں وی تارے وچ سی.
فرمایا میں کوئی اجدا ہاں؟ فرمایا آدم نو بنا لیا جے فرشتہ جدو مٹی گوئی سی نا تے اجے روح بھی نہیں ڈالی جسم نہیں بنیا فرمایا جے مٹی گوئی میں ادو بھی نبی سا سنی ماں دا پتر بولے سبحان اللہ لوگ کہندے نے 40 سال پتہ نہیں سی نبیاں وہ جھلے آئے تھے نبی پاک فرما رہے نے آدم اجے گارے وچ سی تے محمد ادو بھی تارے وچ سی میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار دا بھی ایک چکر لگوا لیا ہاں اے دے ترجمہ میاں صاحب نے فرمایا فرماتے نے میں دسنا میرا نبی کدوں دا ہے تے آر وے کڑی رحمت اللہ علیہ فرماتے نے نور نبی دا نور نبی دا اے اوس ویلے دا آدم اجے نہ ہویا اول آخر دویں پاسے او آپے مل کھلویا هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم اول آخر دویں پاسے او آپے مل کھلویا شب میں راج آئی نا کہ جدو تانو یاد ہے نا جبریل سدرت رک گئے تے میرے نبی گزر گئے جدو نبی پاک گزرے تے جبریل پچھو آواز دے کے آکھا ہے کملی والے ذرا گل سنے آجے حضور موڑ کے فرمایا جی تے جبریل کہندہ ہے کلے لگے جاؤ گے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے جبریل کہنے لگے لگے جاؤ گے حضور فرمایا جی میں لگا جاؤں گا حج دو ہی قدم اٹھائے تے جبریل پھر آواز دے کے عرض کی تھی کملی والے آ فرمایا جی لگے جاؤ گے فرمایا لگا جاؤں دو ہی قدم اٹھائے جبریل تیسری واری آواز دیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی مڑ کے فرمایا جی جبریل عرض کی تھی لگے جاؤ گے حضور مڑ کے واپس آگے حضور نے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے عرض کی تھی تیرے ظلفان دے کڑلان دی قسم ہے 5 ارب تے 4 کروڑ سال ہو گئے میں نو بنے تے جدو دا بنیا اتھے واسنا اے سدرت المنتہا تے تیری ظلفان دے پیچھو تاب دی قسم ایدو اگلیاں راوہ دا تے منو نہیں پتا تے تو آنو تے مکے تو میں جگا کے لے آیا ہوں اس واسطے پوچھنا ایدو اگلیاں راوہ دا تے منو نہیں پتا تے تسی کیوں جاؤ گے اولاد والی نے فرمایا جبریل میں لگا جاواں گا عرض کی تھی کملی والے راہ نواں ہوئے پوچھنا بھی پہ جاندا ہے عرض کی تھی کملی والے نواں رستہ ہوئے بندہ بھول بھی جاندا ہے پہلی بار آئے ہو اس واسطے پوچھنا کہ تیرا دسن والا بھی کوئی نہیں حضور نے فرمایا جبریل میں لگا جاواں گا فرمایا راما میرے لیے نمیاں کوئی نہیں یہ سارا کچھ تے میرے سامنے بنیا کنت نبیاں و آدم بین الروح والجسد فرمایا میں تے ادو بھی نبی سا جد روح تے جسم دے درمیان سا جے آدم فرمایا جے تے کائنات بنی نہیں سی میں تے ادو بھی موجود سا یہ سارا کچھ میرے سامنے بنیا میرا نبی ادو دا نبی ہے میرا نبی کائنات تو پہلے وے بھئیہ تسی مکان بنا دے تے پہلے کی لے آن دے اٹھاں بجری ریت یعنی میٹیریل پھر مکان بن دے تے جدو میرے نبی بنے ادو تے جے مٹی ہے ہی نہیں سی ادو تے زمین جو بنی نہیں پتہ لگا ہے بشر نہیں کیونکہ بشر مٹی نہ بن دے میرا نبی نور ہے بھائی نور ہے نا میٹیریل پہلے ہوئے تے پھر بندہ نا ادو تے جے مٹی دا میٹیریل ہی نہیں سی جدو کملی والے بنے آدم تے بہت دیر بعد اچ بنے میں ادھے تے بحث کراں وقت درکارے آؤ مڑ واپس آواں شادی ہو گئی سیدہ آمینہ آ گئی مکے آپ ارشاد فرما دیا ہن ویلا عجیب آ گیا آپ فرما دیا 12 ربیع الاول دی رات ای سوموار دا دیہڑا آپ فرما دیا میں گھر وچ کلی ساں نبی پاک دے دادا جی پترانوں لے کے کعبے دی دیوار بنا رہے میں انج لگا بچے دی ولادت دا ویلا آ گیا ہے میں رو کے عرض کی تھی اللہ
دنیا دی عام عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے کہ میری خدمت واسطے کوئی نہیں. فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی. چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں. چاریت وڈیری کہن لگی آمین رہینا میں آدم دی بیوی حوائے آئیاں. دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ماں. تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں. چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں. میں پوچھنیاں نہیں کدھر آئیاں ہو. کہن لگیاں مقدرات ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئیاں. مصطفیٰ دیا دائیاں بن کے آئیاں. وہ جیڑی ماں دی خدمت لی نبیاں دیا ماما ہوں. وہ 70,000 نبیاں دی دادی حضرت سارا آ جائے. اس ماں دی فضیلت عظمت نو پھر کون بیان کرے. سیدہ آمینہ فرما دیاں پھر خرج منی نور میں نور نو جنم دیتا. اچھا جڑے رب نے بھیجا وہ کہندے قد جاکم من اللہ نور. جڑا آیا وہ کہندے اول ما خلق اللہ نوری. جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور. بھائی سارے تے کہندے نور. جڑے موقع دے گواہ تے سارے کہندے وہ نور. میری کوئی نہ منے ہو دا جاندہ کوئی نہیں, کوئی تہاڈی نہ منے ہو دا جاندہ کچھ نہیں. پر جڑا کملی والے دی امی دی نانا منے ہو دے پلے رہندہ بھی کچھ نہیں. تے حضور دی امی فرما دیا میں نور نو جنم دیتا, نور نو جنم دیتا. آپ فرما دیا پھر اینا نور کہ آپ رجا فرما دیا دور دنیا تو اندھیرا ہو گیا. بھائی دور دنیا تو اندھیرا ہو گیا. دور دنیا تو اندھیرا ہو گیا. آ گیا سونا سویرا ہو گیا. فرما دیا اینا سویرا آیا کہ بیٹھی میں مکے دے اندر من ملک شام دے محل نظری آ رہے ہیں. آ گیا سونا سویرا ہو گیا. نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرما دیا نے اس ویلے سبا بنال میں بھی آ گئی. فرما دیا میں ویکھیا کمرے چ دیوا پہ بلدائے دیوے دی لو نظری نہ آیا بے جدر ویکھنیاں چانن محمد نظری آ رہے ہو. آ گیا سونا سویرا. بھائی عباس نو میں مشرہ دے مانگا جے کوئی پوچھے نبی دا میلاد کیوں منانا ہے تے کوئی جواب نہیں بس آکھے اجے آ گیا سونا سویرا. اچھا بولو آ گیا سونا سویرا ہو گیا. جبریل کعبے تے جھنڈا لگایا. لوگ کہندے نے جھنڈیاں لگاونیاں کتھے لکھیاں نے. جبریل جھنڈا لگا کے کہندے آ گیا سونا سویرا ہو گیا. سمندر دیاں مچھلیاں کے دوجنوں آخریاں نے نی مبارکیاں بے آ گیا سونا سویرا ہو گیا. اب عائشہ فرما دیے ایک دن میں بھی کپڑے سینیاں. فرما دیے میرا دیوا بجھ گیا. میں دیوا بنا نہیں اٹھی سوئی گواچ گئی. میں سوئی پہ ڈھونڈنی تے آ گیا سونا سویرا ہو گیا. اے سویرا ہو گیا تے آ گیا سونا سویرا ہو گیا. بس شام نہ پئی تے ماں حلیمہ گھر بھی پہنچ گئی. جدو ککھاں دی کلی تے ماں حلیمہ دی نگاہ پئی تے ماں حلیمہ سواری تے ڈاچی روک لی. ان حلیمہ روئی جاوے تے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے. میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ. اما حلیمہ جدو کلی والو ویکھے نا سواری روک تے زارو کتار روئی جاوے تے حضور دی چہرے انور تے جدو ماں حلیمہ دے اتھرو ڈگے نا اک کھول کے میرے نبی ماں والو ویکھیا. ان میں عالم تصورات چلے جاواں. پوچھیا تے ہوئے گا ماں روئی کیوں؟ آکھیا بے سونیا ماڑی کیوں ہوئی؟ آکھیا پھر رونا میں آیا ہی ماڑیاں لئی.
آکھیا وے عرشاں دے پرونیا وے میں تینوں کتھے لے کے جاواں میری ککھاں دی کلی تے تو خدا دے عرشاں دا پرونا میں تینوں کتھے لے کے جاواں اما کیوں رونی ہے وے سونیا میری ککھاں دی کلی آ کہ اما رو نا میں کو دنیا دا سونا سونی جگہ تے بے کے سونا لگ دے میں رب دا سونا باہیاں جتھے بے جاواں جگہ ہی سونی بنا دینا ایک باری کلی چ لے جا پھر خدا دی رحمت دے فرشتے تیری کلی دا طواف کرنا من گئے امام غزالی رحمت اللہ علیہ تفسیر سورہ یوسف چ فرمایا کہ جب حضرت یوسف نو ویرا نے کھوچ سٹیا نا تے 3 دن حضرت یوسف کنویں چ رہے تے 3 دن فرشتے کنویں دا طواف کرن آندے رہے او یار جڑے کنویں چ 3 دن یوسف رہن فرشتے طواف کرن آندے نے تے اے تا او اما حلیمہ دا محل ہے جتھے 4.5 سال میرا نبی وس کے آیا ہے اوتھے نا فرشتے طواف کرن آندے ہون گے بس اما حلیمہ ہن گھر لے گئی ساری رات لوریاں دے کے گزاری اعلی حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ ایک دن حضرت خولہ اما حلیمہ کو لا کے کہنے لگی نہیں پہن حلیمہ تو بڑی امیر ہو گئی آپ نے پوچھا کیویں تے خولہ کہنے لگی تیرے کول تے پیسے نہیں سنوند کے رات نو دیوے چ تیل پا کے بالے تے ساری رات دیوا بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چہرے تے کپڑا ہٹا کے نہ فرما دیا خولہ جدو دا کملی والا آیا ہی نہ سونا آ محمد آئے میں دیوا ہی بالنا چھڑ دیتا ہے اتا سراج منیرہ دے چہرے دا نور آ گیا سونا سویرا سپیکر دے سامنے ہٹ جاؤ میں پہلی بار بیٹھ جاؤ نا بیٹا بیٹھ جاؤ بیٹھ کے ملا سنو رام سکون نال کھڑے ہو کے تماشے ویکھی دینے ملاد بیٹھ کے سنی دینے ملاد بیٹھ کے سکون نال سنی اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ ہن ساری رات دن لوریاں دے دی رہی حالانکہ اپنا پتر عبداللہ بھی تقریباً حضور دا ہم عمر سی وہ بھی دودھ پیتا پر انہوں کدے چکے ہی نہیں انہوں آکھا شیمہ تو سنبھال محمد نال میں پیار کرانگی ساری رات کملی والے نو نال لٹانا ساری رات لوریاں دے لیا گزار دینا اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہن گھر بہارائیں آ گئیاں 7 بکریاں سن کتنیاں سارے بولو کتنیاں 7 بکریاں سن اما حلیمہ کل تے دودھ ایک نہیں سی دیتی حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں ایک دن حضرت حارث کہندے نے کہ میں جدو بکری دا دوون واسطے بیٹھا نا پہلے دن جدو حضور آئے تے آپ فرماتے نے برتن مک گئے تے بکری چو دودھ نہ مکے آپ فرماتے ہیں دودھ نہ مکے ایک بکری چو اگے ایک دودھ نہیں دیندی ہونا ایک اینا دیندی ہے کہ آپ فرماتے ہیں سارے برتن ہی ختم ہو جاندے نے نوجوانوں اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دا گھر پھر شفا خانہ بن گیا دروازہ کھٹک دے اما پوچھ دیا کون تے آواز آندی ہے بیمار آیا بچہ بیمار فلاں بیمار ہو گئے اما حلیمہ کی کر دیا سرکار دا عبداللہ والا ہاتھ پکڑ کے اس طرح ہاتھ پھیر دینی رب شفاواں عطا کر دیتا ہے یہ پہلے دن ہی نہیں ساری زندگی معمول رہا بلکہ نبی پاک دے وصال دے بعد صحابہ نے امہات المومنین دا دروازہ کھڑکا کے مدینے والے اکھنا بیمار ہو گئے اما جی کوئی دعا کرو دعا بھی کرو تے دعا بھی کرو تے امہات المومنین نے سرکار دا تحمد مبارک دھو کے نچوڑ کے پانی پلا دینا رب نے شفاواں دے دے دیا وہ شافی بن کے نا جن کے قدموں کا دھون ہے آب حیات دروازہ کھڑکے آتے آن گوار دی عورتیں کٹھیوں کے آئیاں تے کہنے لگی حلیمہ ساریاں برکتاں تو ہی رکھ لینیاں سانوں نہیں دینیاں اما حلیمہ نے آکھیا آ جاؤ سرکار دے قدم مبارک دھو کے پانی دیتا جنہوں پانی عطا کیتا جنہوں جا کے استعمال کیتا جدی ایک بکری سی رب نے اجڑا دے اجڑ بنا دیتے ہیں گرامی قدر حضرات اما حلیمہ دا ویڑا بس پہ کستوری دی خوشبو آندی پورے محلے چو پورے علاقے چ کستوری دی خوشبو آنا شروع ہو گئی اما حلیمہ اینی امیر ہو گئی اینی امیر کہ ایک دن دروازہ کھڑکیا تے اما فرما دیا کون باروں آباد آئی پینڈ دے نمبردار چودری قبیلے دے سردار آیا اما حلیمہ اپنے آپ چی ہس پئی خیال آیا لو جی اگے غریب سان تے گوانڈی ملن نہیں سان ہوندے امیر ہوئیاں تے چودری تے قبیلیاں دے سردار آئے نے اما پردے چو فرما دیا کدھر آئے ہو تے باروں آباد آئی حلیمہ سی مشورہ کر کے آیا تینوں قبیلے دا سردار نہ بنا دئیے آجری سبحان اللہ تو ساؤنو بولیے دا مطلب ہوندہ بس کرو بس وہ نہیں اچھا بولو سبحان اللہ یہ ہون ویلو ایڈی لبی تقریر کرا کے ہون کہندہ ہون او فلانا بھی سناؤ آج میں اما حلیمہ دا تذکرہ چھیڑے
अम्मा हलीमा रज़ी अल्लाह तआला अन्हा दे कोल एक दिन सहेलियां आईयां कहन लगियां नी हलीमा पिंड च इको ही पानी दा खूह है असी मक्खियों जेडे बच्चे लैके आईया वो पेशाब करते हैं कपड़े पोतड़े बिस्तर खराब हो जाते हैं असी सारिया कट्ठियां होके उस खूहे ते कपड़े धोने जानिया तू कदे नहीं आई अमालीमा फरमादिया मैनू कदे लोड़ नहीं पई एक कहन लगी क्यों लोड़ नहीं पई तेरा भी मक्खी साडे भी मक्खी तेरा भी अरबी साडे भी अरबी अमालीमा फरमादिया ने कि तुहाडे भी मक्खी मेरा भी मक्खी तुहाडे भी अरबी मेरा भी अरबी पर तुहाडे मेरे वर्गे नहीं मेरा तुहाडियां वर्गा नहीं कहन लगी हलीमा फर्क की है फरमादियां ने जी तुहाडे पाक कपड़े पलीद कर देंदे ने मेरा मुहम्मद दे पलीतां नूं भी पाक कर देगा मेरा मुहम्मद पलीतां नूं भी पाक कर देंदे 3 महीने की उम्र सी जदों हुजूर चीज़ां नूं पकड़ के टुरदे सन 6 महीने की उम्र च दौड़ते सन ते 9 महीने की उम्र च तीर अंदाजी करते सन अम्मा ने पूछा जी अड्डियां भी कादियां कालियां ने आखे अम्मा जी पिछले नबियां दी उम्र 1000 साल सानू अल्लाह ने 63 साल हयात ज़हरी दी है उहदे च 40 साल नबूवत का ऐलान भी नहीं करना 23 साल बच गए 23 साल दी रातां रब नाल गल्लां भी करनियां सवेरे उठ के दिन बच गए ते अबू बकर नूं सिद्दीक़ अकबर भी बनाना उमर नूं फारूक आज़म भी बनाना उस्मान नूं गनी भी करना अली नूं हैदर करार भी बनाना बेज़र नूं अबू ज़र भी करना बिलाल नूं काबे दीयां छतां ते भी चढ़ाना ते वेला ते थोड़ा जिहा ते असां कोई पंगूड़े जी ते नहीं ना गुजार जाना अम्मा हलीमा फरमा दिया 3 महीने की उम्र ते वेख्या सरकार एक जमीन ते एक दीवार नाल हाथ लगा के उठ रहे आ फरमा दिया ने मैनू ख्याल आया किधर डिग ना जावा दौड़ के मैं फड़न लगी ते हुजूर टुर पे उस वेले अम्मा हलीमा ने ए ते मां नूं पुछो ना जदों पुत्र पहले दिन टुर इते सरकार अम्मा नूं जाके घर अपने पुछो ना कि अम्मी जदों मैं टुरिया सा तुहानूं किवें दे चा चढ़े सन मामा फिर दसणगियां पुत्रा जदों पुत्र टुरदे ने ते मामा तारीखां ही लिख के रख देंदियां ने मामा सदके देंदियां मामा अपनी मां नूं फोन करके दसदियां ते जदों कमली वाले टुरे ते अम्मा हलीमा फिर उस वेले चावां नाल लोरी सुनाई अरबी दी हजरत पीर सैयद हैदर शाह बादशाह तारजदार किरतो शरीफ चूरा शरीफ दे बहुत अजीम खुलाफा चू आपने वालिया जरा हौली कदम उठाया कर ते खेड ल मेरी गोद अंदर वे तू बार ना खेडन जाया कर मथा चुम के फरमा दिया ने वे तू चढ़े जबानी खैर दी तेनू नजर न लगे गैर दी ते मैं भी मना के वेख लवां वे तू कदे कदे रुस जाया कर कोई नहीं चाहता कि मेरे नाल रसूल रुसे इको ही हलीमा है जिहड़ी कहंदी सी तू रुस फिर वेख मैं तेनू किवें चुम चुम के मनाऊंगी हाँ मैं भी मना के वेख लवां तू कदे कदे ही रुस जाया कर ओ हलीमा दा ऐसा साईं सरदार ने आख्या सी हलीमा नू कुदरत ने ओ लाल दिता हलीमा दा टब्बर जिन्हें पाल दिता